میرے آقا نال جو یاری لاؤں یاری خوب نبھائیے اوندا نام صدیق اکبر ہے تے اونوں من دی ساری خدائیے نہیں چھوڑے ساتھ گے مدنی دا بھاویں جو مشکل بھی آئیے اونوں نال سمایا مدنی نے اس گل تو سڑدا سوائیے اس گل تو سڑدا سوائیے اس گل تو سڑدا سوائیے جے ہر شے سائیں تے واری ہے اودا نام ابو بکر صدیق اج کفر تے ہے بدتاری ہے اودا نام ابو بکر صدیق کذاب دی فوج جے ماری ہے اودا نام ابو بکر صدیق جیڑا نام کفر تے بمباری ہے او نام ابو بکر صدیق او نام ابو بکر صدیق او نام ابو بکر صدیق جنوں منگیا سائیں نے رب کولوں او سائیں دی سونی دعائے اس سونی دعا دے بدلے وچ رب کیتا عمر عطائے تھئی آمد در کعبے دا کھلا دریا بھی حکم منے دائے اج بھی منکر سن نام عمر وچ خواباں دے ڈر ویندا ہے ہاں خواباں دے ڈر ویندا ہے ہاں خواباں دے ڈر ویندا ہے داماد نبی ہم زلف علی اودا نام غنی عثمان جڑا جود و سخا دا پے کر گئے اودا نام غنی عثمان جو سوہنے قرآن دا ناشر گئے اودا نام غنی عثمان او جیندا واصف رب اکبر ہووے اودا نام غنی عثمان سونا نام غنی عثمان سونا نام غنی عثمان میرا پیر علی ہاں ویر علی اور کفر تے ہے شمشیر علی جڑا در خیبر دا اکھاڑ دے ویلا کے نعرہ تکبیر علی جندا دشمن اج بھی جگ دے وچ ودا ہوندا ذلیل و خوارے او جے دل وچ بغض علی ہووے او بندہ نہیں مردارے او بندہ نہیں مردارے او بندہ نہیں مردارے جنوں نانا کندھیاں تے چاوے او سونا سید حسین جیڑا تیرا ہیٹھ قرآن سناوے او سونا سید حسین جیڑا کوفیاں نو للکار دے او سونا سید حسین جیڑا جذبہ صبر ابھار دے او سونا سید حسین ساڈا مرشد سید حسین ساڈا مرشد سید حسین آ سن تو سناواں رومی نو میرے معاویہ ہے للکارا اوے کتیا تو اوقات چ رہ میرا نال علی نہیں جھگڑا جندی بیعت کرے میرا پیر حسن اودا نام امیر معاویہ ہے جڑے ڈٹ کے کفر دے نال لڑنے اودا نام امیر معاویہ ہے میرا پیر امیر معاویہ ہے میرا پیر امیر معاویہ ہے جو مشکل آوے میرا عمر تو ذکر صحابہ چھوڑی نا میری ماں نے سبق ایڈے چھوڑے کدی منہ تو صحابہ تو موڑی نا جڑ مدنی دے دلدار بنے اے عمر انہاں دا غلام رب سائیاں قبول کرے اس نو لکھیا اے میں جو کلام لکھیا اے میں جو کلام ہاں لکھیا اے میں جو کلام یا اے میں جو کلام